subject again. Bloody or sabot. الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات منبكى على الحسين وجبت له الجنة صلوات دعا ہے تاریک رات کو روز روشن وچ تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرماوے سمندر دے درمیان پتھر دے پیٹ وچ حقیر جائیں کیڑے کو ٹائم تے رزق دیون والا رازق مومنین کو اپنے سوا کسے دا محتاج نہ کرے ذکر پاک دا صدقہ مالک بھائی زہیب دے نیک دلی حوائج پورے فرماوے سب تو اہم دعا سب تو قیمتی دعا ہے مالک سارے حقیقی وارث امام منتقم دا جلد ظہور فرماوے اللہ سکو مولا دی زیارت دے قابل بناوے اللہ سکو مولا دے منتظرین شمار فرماوے حاضرین دے نیک دلی حوائج مالک پورے فرماوے حاضرین دیاں دعاواں مالک مستجاب فرمائے سیدان دے ویڑے وسن سیدان دے گھر خوشیاں دیکھوں اج اٹھ شوال دا دن ہے اور ان ہدام جنت البقیع سو سال پہلے اسے دن حسنین کریمین دی مظلومہ ماں دے پاک روزے کو شہید کر دیتا گیا ہے اس دن اور پوری دنیا اچ اج احتجاج منایا ویندا پیا اور اسا احتجاج بھی کردے ہیں اور لائیو پہ چل دیئے پوری دنیا دے سامنے قوم شیعہ دا نمائندہ بن کے اسا مومن ہون دی حیثیت چپیل بھی کرے سوں بالخصوص پوری دنیا دی حکومتاں کو کہ نبی دی سچی دھی دی قبر تے سائے دا انتظام کیتا ونجے کیونکہ اے او گھرانہ ہے بسم اللہ سید تے سایہ کوئی نہیں قربان ونجا سائے دا انتظام کیتا ونجے کیونکہ اے او گھرانہ ہے جنہاں دے دودھ پیوان والے اسلام دے کم آئن انہاں دین خدا دی سر بلندی واسطے میرے دیکھے میں رٹے رٹائے جملے نہ کھڑا پڑھدا فلبدی کھڑا جملے پڑھدا جنہاں دین اسلام دی سر بلندی واسطے اپنے بول ہی نہ بولیں دے دے چھوڑے جتھے بیٹھے ہیں بسم اللہ کراں آدم تو گھن کے اس دم تک اللہ دی کائنات وچ بھائی جان جوان لڑ دے آئے جنگیں وچ قتل کریں دے بھی آئے قتل تھین دے بھی آئے ملک سے پہلا قاتل بھی آدم دا پتر پہلا مقتول بھی آدم دا پتر بابا نظر شاہ قاتل قابیل مقتول حابیل حابیل مقتول قابیل قاتل پہلا قاتل بھی آدم دا بیٹا لیکن ہر قتل دی اپنی نوعیت ہون دی جدہ لڑ دن جنگیں چھ جوان مردے بھی راندن جوان مرین دے بھی راندن
کربلا دے میدان وچ عجیب قتل ہے علی اصغر دا قتل کوٹلے والے جس قتل وچ قاتل 36 سالاں دا مقتول 6 مہینے او میں قربان ہوں میں قربان ہوں جی بابا لکھوارا قاتل 36 سالاں دا مقتول 6 مہینے جن دی ماں دروازے تے آ کے آدی اے جھل جھل مار میرے بولی نہیں وی بول سا نہ میں دودھ پلائے نہ مہنی رج کے چائے لکھوارا کھندے آلے میں لکھوارا قاتل 36 سالاں دا مقتول 6 مہینے دا اج تائیں دنیا حیران ہے دنیا میں قربان ونیا جدی کوئی غیر مسلم تاریخ کربلا پڑھنے والا آج بھی جدہ بھی کربلا دی تاریخ پڑھ دے اس لئے علی اصغر دے قتل کو آ پڑھ دے اتھائیں رکوائیں دے تے اپنے آپ کو آدے واقعی جنگ نہیں کربلا اچ ظلم تھا ہمیں قربان ونیا کربلا دے میدان اچ ظلم تھے اور یوم حسین تے آج تو تقریباً 60 سال پہلے لاہور دے وچ موچی دروازے یوم حسین تے ہندو وزیر تجارت نے ایسی گل کیتی دیگر لے آکے پوری دنیا تو بھٹو صاحب دا دور آئی پوری دنیا تو دانشور آئے ہوئے یوم حسین منایا ویندہ پہ دیگر لے انڈیا تو آیا ہویا ہندو وزیر تجارت اس ممبر تے آکے ایسی گل کیتی جو پورا مجمع دھائی مار کرونا وکہ مسلمانوں میں کو تواری سمجھ نہیں آن دی تو ساجن تہیں حرملے کو مسلمان سمجھ دے ہو یا انسان سمجھ دے ہو جس بغیرت نے اس بچے کو تیر مارے جیڑے بچے کو پتہ نہیں لگدا تیر جھلن دے بعد ہسین دے یا روین دے جدہ تیر لگے وط ماد اکھیر وہرائے اللہ مان دیا لی دیا راضی میں لکھوا جی بابا جی میں لکھوا رکھ تیر لگے ماد اکھیر وہرائے ہمیں قربان ونیا حسین حل من ناصر دی حقل دیتی کربلا دے جنگل امام دی حقل آئی درندیاں تو جنگل چھٹے پرندیاں تو گھونسلے چھٹے دودھ پیواکاں تو پینگے چھٹے علی اصغر نے ناممکن کو ممکن کیتا پہلے پنگھوڑے تو زمین تے آیا پھر شاں کو چھوڑ کے دھپ تے آیا انہیں موں کہتے اس جڑے پاسے پیو ٹبے تے غریب بیٹھا سنیند آئے ہولے ہولے آدھا بیٹھے میڈے ہونے غریب نہ سنا توڑے چھوٹا ہاں ہاں علی دا پوترا سبحان اللہ بھئی سبحان اللہ دھیا علی دیرا لکھوا رکھ میڈے ہونے غریب نہ سنا توڑے چھوٹا ہاں علی عباس کہاں ہاں علی دا پوترا بس بھئی جیڑی مستور نے علی اصغر کو ہاتھ ودھائن اصغر سلام کر کے کنڈ چکی تھی جناب فضل لڑ کناد دا حلایا شبیر اندر آئین اما فضہ کیوں سڑھائی آد دی بھائیوال بھین سڑھائی اما دی جائی کیوں سڑھوے بی بی آدھی جائیں ویلے دی غربت دی حقل دیتی ہے تیرے اصغر کو آرام کوئے نہیں ان پیو نے پوتر دو ہاتھ ودھائین ہاتھ ودھا کے حسین آدھا کھڑے آ پیو مظلوم دی فوج دا آخری مایا ناز سپاہی اقوام سلف دے نظرہ وچ ترے روز دا پیاسا ماہی سیدہ دے وہ حق تے ہوندے مہد والا دے وچیں دے کان گواہی تاریخاں وچ لکھوا جل کے آج پیو دی غیر گناہی اللہ مان اللہ مان اللہ مان ادبی زاکریہ تھی آلی دیرا تاریخاں وچ لکھوا جل کے آج پیو دی غیر گناہی ان اصغر کچاک کے شبیر ٹورن لگن یا دامن چھاتھ آیا مڑ کے نچھنے تا شہزادے دی پاک ماں ہے علی اصغر دی ماں پتر پیارے ہونن اصغر پیارے ہی نا ہاں پتر کچا سیدہ دے توڑے میں کو اکبر دی موت کھا گئی ہے وطوی میں فوجاں ہٹینا رستہ بنینا غریب آدے تو اصغر کچا کے پے کے وطن والون چھڑا سا بھر کے آدھا کھڑے شام جانے میری امیری جانے بازار جانے میری اندھیاں جانے اللہ مان اللہ مان بازار جانے میری اندھیاں جانے
بیبی ادی تواری امبھیڑی تو چنگی نا پت روک کا کیوں ہوئی بیبی ادی تواری لڑائی نال بے حیا واندے جس رنگ چائی ویندے او فوج اشکیا اکسی حسین اصغر کو ماں تو چوری گھن آئے بیبی ادی میں کو دے میں فوجی بنا کے دین دیا امراؤل قیس دی دھی آئی سرچا میں دیکھے میرے پاسے اے میرے دادا مرحوم دی تحقیق ای خاتم مذاکرین ملک فدا حسین جنڈیر دی او فرمین دی راندے نا عالمین چے پہلی دھیئے جے کو پیو ڈاج تیر کمان دیتا ہے پیو جے نہیں بادشاہ ہوئے دھیاں کو ہتھیار ڈاج کوئی نہیں دیتا کوئی یہ نہیں پہنچے ہوئے لوگ آئیں جنہ کو پتہ ہائی جو حسین دے سر دے کربلا ہے جوکیاں بڑھوئے سر او میں قربان ونیا او میں قربان ونیا جنگ جو دی دھی ہائی نکی جائیں جنگی وردی حمائل کی تیس نکی جائیں تلوار نکا جیاں تیر کمان اصغر کو فوجی بنائیس بھائی جان سکے والے چھ ماں کی تیئے کنگھی کوئی جو ویلہ یاد ہے نہ ماں دیاں اکھاں وسپین اونی یوں نقشہ ذہن چھ بنا میں ماں دے گرم آسو پین اصغر دے چہرے تے میں کو ممبر دی قسم ہے کچھی آلے اصغر سمجھے جو پانی مل گئے معصوم لب کھولن ماں منہ تے ماتم کرنا شروع کیتے ہولے ہولے آدھی اصغر میری غربت تے رنگ نہ تھی میں میرا پیکا وطن ہو یا پانی ضرور پلا ہوا اللہ مان دھیاں علی دھیاں راضی ہوں میں بھائی لکھوا اڑی میرا پیکا وطن ہو یا پانی ضرور پلا ہوا ہاں او ماتمیوں بس پتر کچھ آئیس آ کے بادشاہ دے ہتھاں تے رکھس بادشاہ دے ہتھاں تے رکھ کے آدھی کھڑی ہے تو سب بے شک پتر جوان دیتے ہائی مسلہ دی اکبر دی بی بی ادی پر منصف تھی سو پیش کرے سو جنس جناب دے گھر دی بی بی ادی میرا پہرے اچھیاں مہینے اندا ہے ویل جناب دے سر دی ادی میں لکھ کھٹے آئے تو بچ پوئے میں کو لوڑ نہیں اصغر دے سبحان اللہ بھائی سبحان اللہ تیاری کرم اکان دی فجر دویلے دھی آلی دی راضی ہوں میں بھائی پتر کچھا کے ان شاہ ٹورن لگن لفظ میرے نہیں نسیم الملت سید نسیم عباس رضوی صاحب دین مولا درجات مزید بلند فرما ان ٹورن لگن تے دامن چھت ہے ہون کیوں روکئی فرمیندن ہی نہیں چویندہ کیویں چاہ ماں دی ہی چاہ نسیم سے فرمین دے راندن ماں دا دل ہائی میدان دے وینہ تائیں اصغر میں روڑی دا رہا ہوئے میں تھوڑا مائک دا آواز کھولیں بیٹا صرف مائک دا اصغر میں روڑی دا رہا ہوئے میں بچڑے دوڑی دی رہا ہوں اور میں قربان ونیا اس رنگ نال پتر کچھ آکے اس علاقے علی حسین ٹبے تے آ چڑھے یا فوج چا حل چل مچیے ترے تنگ کر گئیے قرآن میں لگ دیا سیدہ دے سچ کڑے آدھے مگر قرآن سامت نہیں قرآن ناتک دا آخری پا رہے ہائے منا اے بے غیرت نے دیکھے آدھ شمر گھوڑے تے چڑے فوج اشکی آدھے سامنے آکھڑے اعلان کر کے آدھا کھڑے اندھی کئی نہیں مننی میدان دے ویچ تے توڑے لکھ قرآن اٹھاوے اندھی ماولی آئی ہاتھ رکھ پاسے تے بھی اٹھ دا بہنگا اللہ بار بھائی لکھوارا جی بابا لکھوارا دے اندھی کئی نہیں مننی میدان دے ویچ تے توڑے لکھ قرآن اٹھاوے اندھی ماولی آئی ہاتھ رکھ پاسے تے بھی اٹھ دا باندھا اے بے غیرتہ دائی کو خطرہ اے بھین دے برکے دا تے کو سگی اے سی عباس برا سائیں دی بھیڑ دی پاؤں کردہ دھی آلی دی راضی لکھوارا کھمیں جنو کرن دھی آلی دی راضی لکھوارا اے بے غیرت آدھے دی کئی نہیں مننی حسین فرمین دن قرآن سامت نہیں قرآن نے ناتک دا آخری پار اے دے کون سید آدھے میرے چھوٹا پتر اصغر
ਇਹਦੇ ਕਿਉਂ ਗੱਲਾਂ ਇਹ ਸੈਯਦਾ ਦੇ ਤਰੇ ਤੰਗ ਕਰ ਗਈ ਤੁਹਾਡੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਚ ਮੈਂ ਮੁਜਰਮ ਬੱਚਾ ਤਬਾਜ ਕਸੂਰ ਹੈ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾਣੀ ਦਿਓ ਇਹ ਬੇਗੈਰਤ ਜਸਾਰਤ ਕਰਕੇ ਆਦੇ ਹੁਸੈਨ ਤਰੇ ਆਪ ਨੂੰ ਲੱਗੀ ਹੈ ਨਾ ਬੱਚੇ ਦਾ ਕਰੇ اگر بچہ منگے ضرور دے سو حسین اصغر نو ہتھا تے جائے ہولے ہولے آدھا کھڑے اصغر پانی منگسے اچھا وین کر کے آدھئی میں منگسا ہوں جی میں ڈانی سیدہ حق منگے ہائے میں ڈالا ہائے میں ڈالا تھی علی دی راضی لکھوا رکھ آدھے بابا ہی میں منگسا ہوں جی میں ڈانی حق منگائی بابے دے ہتھا تے تڑپائے لب حلن اللہ تاش اللہ تاش مسلمان ہو دوڑے دریا پہ واندر میں چونی آندہ تسا جتنے مات بھی بیٹھے ہوئے انو فوج جا حال چول مچ گئی ایک بیت لے کے آدن کمینہ شمراتا آدائی جو باغی ہے نا جڑے باغی ہوں میں نے انہاں دے چھیا مہینہ دے باول میدان چھ نہیں بھولے دے ان پیا لگ دے جی میں عیسیٰ دا فخر ہے یہ تو کوئی عیسیٰ دا فخر ہے جلدی کر بچہ وت پانی نہ منگے کیا کراں مجبوری ہے سید پڑھ نہ سکدا جویں ظلم تھی ہے نہ اونج نہ پڑھ سکدا جو مومن دا دل شیشے تو زیادہ نرم ہوندا ہے این اشارے نال گزلدا ہی بے غیرت او تیر چاہے جن دے ترائے پھل لائیں وزم تیر دا اصغر تو ڈھے رہی نسیم سے پڑھ دے رہا دے ہیں او تیر آئی اگر اصغر دے اتے چا رکھے آتا ہی بچہ مر ہو جے آئے میں نہ ہو ماتمی بیٹھے رہی تیر کمانے جو پائے جڑے ماتمی یہ تیر کمانے چاہے ماں دروازے دے آ کھڑی ہے جتنے ماتمی ہوئی تیر چھوڑن دا ارادہ کیتے ماں کنا دا لڑ ہلایا رو رو کے کڑیا دیا یا کر جنگ ہون دی نال جوانا دے تے معصوم تے شیست جوان نہیں میں جانا سے کرشتا ہے نال سیدان دے بے رحمی نال چھڑا کربلا بن گئی فجر دے ویلے جی بابا لکھوار لکھوارا کھندیاں لی دیاں راضی او حق ہی غریباں دے غم وچ رون دا ای بے غیرت تیر کمان وچ پایا ہاتھ کمبے تیر زمین تے ڈٹھے دوجی واری تیر کمان وچ پائے دوجی واری وت ہاتھ کمبے وت تیر زمین تے ڈٹھے ملک صاحب جلن دو واری تیر زمین تے ڈٹھے شمر قریبا کھڑے ہولے ہولے آدے سامنے عباس نہیں ہاتھ کیوں کم دائی اے بے غیرت آدے کمینہ میں غازی نہ لڑن آیا امتہ بالا نہ لڑا آدے جے میری مجبوری دیکھنی آئی میرے نیڑے آدے سامنے آلی کالی کناوت دیکھ آدے جنہ تیر کمانے پہنا اللہ جانے معصوم دی ماں یا بھائنے میں دروازے تے آکے آدیا جھل جھل مار میں جب بولی نہیں بولے گا آدیا میں جب ماں کمان نہیں سنے گا سبحان اللہ بھائی جی بابا لکھوار لکھوار میرے ماں کمان نہیں سنے گا اے ہو ہون او جملہ پیا پڑھ دائیں حیاتی ہووی جے کوئی اہل سنت بیٹھے پوری دنیا پہ سن دیئے حیاتی ہووی اے او جملہ ہی جیڑا جملہ مسلمان اندے جگر چیئے دے اندے ذرا ہی جملے تے غور کرین جو ہی آکھے اکے ہیں شمرہ دے میں 900 کاری دا استادوں اور خود حافظ قرآن بھی آن آدھے کئی حافظ میرے شاگرد ہیں کئی کاری میرے شاگرد آتے کو قرآنی عمل دسا قرآنی عمل کر کے تیر چھوڑ تیر نشانے تلگ سی حرملا دے کیڑا عمل آدھے پہلے تیر کمان اچ پا نشانہ بنا جنا نشانہ جڑونے اکھیں بند کر سورہ یاسین دی تلاوت کر پتہ نہیں کیڑا بندے جنا مجلے سے حاضر نہیں بیٹھا اے دے سورہ یاسین پڑھ کے تیر چھوڑ شیعہ رون دے کیوں میں پڑھ دے قرآن این کون دے حسین این اللہ مان تھی علی دی راضی لکھوار لفظ پڑھ چھوڑے میں پڑھ دے قرآن این کون دے حسین این جی بابا
جی میں لکھوات ادھے سورہ یاسین پڑھ کے تیر چھوڑ این بے غیرت سمرے دی گلتے ملکی تے تیر نشانہ بڑھائے اتنا زور نال کماؤن چھکے جنویں سرے کماؤن دے مل گئے حیاتی ہوئی سورہ یاسین پڑھ کے تیر چھوڑے تیر نشانے دے لگے علماء لکھ دیل اگر حسین حتا تینا جھلا ہوندا جن تیر ونیا صغیر نال گونیا اور ماتمی ہو اصغر دا گلہ نہیں حسین دا بازوی زخمی ہویا حق بندائی جنا تیر لگائی اصغر رویا بجر رونا نہیں پیو دے حتا دے مسکرا کے آدے بابا میری ماں تیرا دی ہے اللہ مان دھیا لی دی راضی لکھوان کربلا بن گئی لکھوار دھیاں علی نے راضی ادے بابا میری ماں تے راضی اصغر ڈاڈا راضی کیتا ہی اصغر ایک گل دا جواب دے بچہ نو کنڈا لگے تے بچے روندے نا اصغر ترے پھلا تیر ائی ایڈا ظلم ہوئے رونا نہیں مسکرایا کیوں ہوئے اصغر دی آواز پئی آندی بابا کیویں نہ مسکراواں ڈاڈے علی دا فرمان ہے کوئی مومن دنیا تو ٹردا پیا ہوئے سراں دی میں علی ہوں گا ادے بابا میرا آخری ٹائم ہے سامنے دیکھ ڈاڈا جھولی بنائی کھڑے آدھا کھڑے اصغر ڈاڈے دی جھولی حاضر دیا جھولی چھپاوا میں نہ بولی نہ بولے نہ بچنا اللہ مان دھی علی دی راضی لکھوار دھی علی دی راضی جتنے ماتمیوں کربلا دے جتنے شہید اکبر کو بھائی جان برچی لگی حسین لاش تے آئے لگ دی نہیں نٹھی غازی دے بازو قلم ہوئے حسین کا بازو آچائیں قلم تین دے بابا نہیں نٹھے جتنے ماتمی بیٹھے ہوئے قاسم دے ٹکڑے ہوئے حسین ٹکڑے آ چڑے تین دے نہیں نٹھے بس اتنا پیو دا صبر تے ماں دا حوصلہ سن چا تے ممبر حوالے پیا کرے نا زندگی دا کوئی پتہ نہیں پیو دا حوصلہ اے پیو دا حوصلے اصغر واحد شہید اصغر واحد شہید ہزار جنا تیر حسین کمان چ پویندے ڈٹھے کمان چری ہاتھیں دے ڈٹھے اصغر کو لگ دے ڈٹھے معصوم کو تڑپ دے ڈٹھے اے تا پیو دا حوصلہ یا تے کو ماں دا حوصلہ سناواں اس علاقے والے ہکڑی اٹ ترے واری کٹھے ماں نہیں رونی علم دی قسم اے یار محرم دی فجر آئی اے اکبر دی شادی دے زیور پائے ماں نہیں رونی محمل تے سوار تھئیے اصغر دی ماں نہیں رونی علم دی قسم اے کڈ رونی اے جن اعلان ہوئے جو حلب دا شہر آ گئے منبر دی قسم اے کھڑے اٹھ تو اصغر دی ماں لتھیے لگی آئیے جتا اصغر دی سانگ آئیے سانگ ہلا کے آدھیو ہونا مانگ پانی او میڈا چوٹیاں والا میڈا پھیکا شائے رجوع آگئے آدھیو تیرے نان کدا آدھیو ہونا مانگ پانی آدھیو ہونا جی آدھیو جی بابا جی میں لکھوار دی آلی دی را دی ماتمیو بی بی آدیو ہون مانگ پانی ہون مانگ پانی میڈا چھوٹیاں والا میڈا پیکا شاعر علی دی دھی راوی شام دا نور محل ہویا اتی رات تھلیا پکھی بولی بولیا فجر دا تارا نظریا اصغر دی ماں دا مو کربلا دا پھریا کر کے آنکھیا پیا تارا فجر دا چڑھ سی بچڑا پائے مرغ بولے سن بولی معمول مطابق لعنت اللہ علی قوم الظالمین